ہائے مظلومہ سیدہ، ہائے محرومہ سیدہ، ہائے مظلومہ سیدہ، ہائے محرومہ سیدہ۔ تیری سند کو چن چن تھک پیاں، آئے بین دکھی زہرا دے، بابا کر امداد دے۔ تیری سند کو چن چن تھک پیاں، آئے بین دکھی زہرا دے، بابا کر امداد دے۔ تیری سند دے ہر ایک ٹکڑے وچ میری جس دی ہے اولاد، یا بابا کر امداد دے۔ تیری سند کو چن چن تھک پیاں، آئے بین دکھی زہرا دے، بابا کر امداد دے۔ تیری سند کو چن چن تھک پیاں، آئے بین دکھی زہرا دے، بابا کر امداد دے۔ کہ ٹکڑے وچ سر اکبر دا نیزے دی نوک تے دسدا اے، کہ ٹکڑے وچ سر اکبر دا نیزے دی نوک تے دسدا اے، کہ ٹکڑے وچ بازار دے وچ ودارت روندا سجادے، بابا کر امداد دے۔ تیری سند کو چن چن تھک پیاں، آئے بین دکھی زہرا دے، بابا کر امداد دے۔ تیری سند کو چن چن تھک پیاں، آئے بین دکھی زہرا دے، بابا کر امداد دے۔ کہ ٹکڑے وچ بے کفن پئی ہے لاش حسین مسافر دی، کہ ٹکڑے وچ بے کفن پئی ہے لاش حسین مسافر دی، کہ ٹکڑے وچ زینب دا سر ڈسدا ہے باجر دا دے، بابا کر امداد دے۔ تیری سند کو چن چن تھک پیاں، آئے بین دکھی زہرا دے، بابا کر امداد دے۔ تیری سند کو چن چن تھک پیاں، آئے بین دکھی زہرا دے، بابا کر امداد دے۔ کہ ٹکڑے وچ بازو ڈسدے عباس دے مہر فرات اتے، کہ ٹکڑے وچ بازو ڈسدے عباس دے مہر فرات اتے، کہ ٹکڑے وچ پیاں دی ہے میں کو تسیاں دی فریاد، بابا کر امداد دے۔ تیری سند کو چن چن تھک پیاں، آئے بین دکھی زہرا دے، بابا کر امداد دے۔ تیری سند کو چن چن تھک پیاں، آئے بین دکھی زہرا دے، بابا کر امداد دے۔ کہ ٹکڑے وچ مقصوم حسین ہاں سرخ کفن ڈسدا میں کوں، کہ ٹکڑے وچ مقصوم حسین ہاں سرخ کفن ڈسدا میں کوں، کہ ٹکڑے وچ تقسیم ڈٹھوں قاسم وچ مقتل گا دے، بابا کر امداد دے۔ تیری سند کو چن چن تھک پیاں،
آئے بین دکھی زہرا دے آ بابا کرے امداد جڑی سنت کو چن تک پیاں آئے بین دکھی زہرا دے آ بابا کرے امداد شہباز بطول ہے وین کرے آتینڈی پاک مزاری اتے شہباز بطول ہے وین کرے آتینڈی پاک مزاری اتے دربار تنی وچ دیکھائیاں میں منظر شام دی راہ دے آ بابا کرے امداد جڑی سنت کو چن تک پیاں آئے بین دکھی زہرا دے آ بابا کرے امداد جڑی سنت کو چن تک پیاں آئے بین دکھی زہرا دے آ بابا کرے امداد